اج ماں بولی دے لئی اکٹھے ہوئے آں جی، تے میں تھوڑا جیہا اوسے طرح ذرا ماں بولی نوں سلام پیش کرنا چاہواں گی پہلے جی۔ ماں نی ماں، میری سوہنی ماں۔ ماں نی ماں، میری سوہنی ماں، روح دی پونی، میری نگھی ماں۔ گنے توں وی مٹھی ماں، میری ٹھنڈی ماں، جیویں بوہڑ دی چھاں۔ ماں تیرے جیہی نگھی، مٹھی تاں ٹھنڈی اک ہور وی اے، تاں اوہ وے تیری بولی ماں۔ واہ واہ، واہ واہ۔ ماں تیرے جیہی نگھی، مٹھی تاں ٹھنڈی اک ہور وی اے، تاں اوہ وے تیری بولی ماں۔ مینوں بھاوے ماں دی بولی ماں، سوہنی اے ماں بولی ماں، من موہنی اے ماں بولی ماں۔ تے ایتھے آن دا جیہڑا مقصد اے، اوہ پنجابی دے نال ساڈی محبت اے۔ تے ایس طرح احساس ہوندا اے کہ پنجابی نوں اوہ مقام نہیں ملدا دفتراں وچ، کالجاں وچ، یونیورسٹیاں وچ، جیہڑا ملنا چاہیدا اے۔ تے کجھ اوہدے چ مسائل آ گئے نیں، تے اوہ تھوڑا جیہا اس تے، ایہہ پنجابی دے لئی اے۔ تہانوں دسیا سی میں کوجھی نہیں، تہانوں دسیا سی میں کوجھی نہیں، نہ ای وچوں خالی۔ فیر وی تھوڑی چھینی پھڑ کے تساں میرا بت بنا چھڈیا، تساں میرا بھیس وٹا چھڈیا۔ ہن ورھیاں توں میں اکو ای تھاں کھلوتی آں تے لبھدی آں، میں کتھے آں، میں کتھے آں؟ کوئی لبھو نی، میں کتھے آں؟ اک ایہہ جیہڑے ذرا الڑ ہوندیاں نیں کڑیاں جدوں، اوس وقت دی لکھی ہوئی اے تے اوہناں دے لئی اے۔ باری اوہلے منہ لکا کے تانگھاں ڈونگھیاں لاندی اے۔ باری اوہلے منہ لکا کے تانگھاں ڈونگھیاں لاندی اے۔ ہر آندے جاندے بندے نوں اوہ ٹکرے ٹکرے تکدی اے۔ کسے وی اوہنوں واج نہ ماری، فیر وی انج ای لگدا اے، دل دا چور بڑا ای بھیڑا، ہورے اوس تے ہسدا اے۔ گیٹیاں کھیڈن دی عمرے ای بڈھا روح اوہ بن گئی اے۔ خورے کیہڑی پوڑی چڑھ گئی اے، خورے کیہڑا سول اوہ جر گئی اے۔ ڈاڈھی بھلی پے گئی اے، اوہنوں ہن سمجھاوے کون؟ ڈاڈھی بھلی پے گئی اے، اوہنوں ہن سمجھاوے کون؟ کملی دے سرناویں دا روگ اولڑا لاوے کون؟ اک ہوندا اے کہ بندہ کجھ کہندا اے، فیر جیویں شکوہ تے جوابِ شکوہ، اوسے طرح اوس دا اگلے ٹائم تے کجھ ہور آ جاندا اے۔ جس طرح اج کل بڑا فیس بک اے تے لوک بہہ جاندے نیں تے فیر پوری دنیا دی چیزاں توں متاثر ہوندے نیں تے بعض اوقات بڑی دور وی نکل جاندے نیں۔ تے اوہدے تے وے کہ مطلب ہیگی تے ورچوئل ری ایلٹی اے، کوئی اوہ حقیقت تے نہیں اوہدے وچ۔ تے ایہہ جیویں کڑیاں نوں پیغام اے۔ نہ باری اوہلے بہہ سچجیے، نہ باری اوہلے بہہ سچجیے، نہ ہی لا اڈیک۔ اپنا بھانڈا ٹینڈا سانبھ، کی دوجے گھر دی ریس۔ اپنی چھتر چھاں ای ٹھنڈی، اوپری ہیٹھاں سیک۔ شملہ تاہیوں ای اچا تیرا، جے بچے ہو جان نیک۔ جگ بھیڑے بھاویں ککر بیجے، توں تاں بیج دھریک۔ نت نویاں نیں راہواں بیبا، پر جنت نوں جاندی اک۔ سکھ لیا جو جگ نوں بھاندا، ہن رب منانا سکھ۔ اسی بڑے لڑاکے ہو گئے آں تے اوہ تھوڑا جیہا سانوں کاؤنسلنگ دی وی ضرورت پیندی اے۔ تے اوہ وے کہ کوئی نویں جوت جگا، کوئی مٹھڑا بول سنا۔ کوئی نویں جوت جگا، کوئی مٹھڑا بول سنا، کوئی رام دلاں نوں کر، کوئی ہک دا ساڑ مکا، کوئی توں دا غصہ پی، کوئی مینوں مار مکا۔ نہ اچیاں چھالاں مار، کتے نیویں سیس نوا۔ کوئی زخم تے پھاہا بنھ، نہ گجھیاں سٹاں لا۔ بندے نوں بندہ جان او بیبا، کوئی نمانا توں اکھوا۔ سونے دی نیت نماز تے جگ سونا ہو جا۔ میں لاہور توں آں تے لاہور نال بہت زیادہ محبت اے، تے اوہ کچھ اوہدے بارے لکھیا اے۔ لاہور، کی لکھاں میں تیرے بارے؟ توں مینوں بھلدا کیوں نئیں؟ کنی وار میں پھڑولیا تینوں، توں سارا کھلدا کیوں نئیں؟ بوہیاں چوں میں آندیاں جاندیاں باریاں دیاں جھاتیاں وی نپیاں۔ چالاں دی میں چال وی سمجھی، وچ بزاراں اکھیاں پڑھیاں۔ گزر احاطے سارے ای ویکھے، حویلیاں دی میں رہتل ڈٹھی۔ معشوقاں دے پیراں تھلے ٹٹیاں ہوئیاں اٹاں کٹھیاں کر کے محل اسارے۔ معشوقاں دے پیراں تھلے ٹٹیاں ہوئیاں اٹاں کٹھیاں کر کے محل اسارے۔ مٹھیاں کھوہیاں توں ہٹیاں تک کبوتراں تے وی پردے پائے۔ مزاراں تے میں دیوے بالے، ہر مسیت نوں سجدے کیتے۔ اچے برج تے اچیاں شاناں، وڈے دل دروازے کیتے۔ کھابیاں دے سواداں پاروں نت پروہنے سدے۔ گڈیاں ڈوراں نال بنھے ہوئے شاہ نشینی سنیہے سنیچے۔ دریکاں دیاں ٹاہنیاں جیہیاں ویلویاں گلیاں، پینڈے چھانے۔ پر ہالے وی توں مینوں شہر اندر دی گل نہ دسی۔ پپو یار، تنگ نہ کر۔ پپو یار، تنگ نہ کر، ہن دس ای دے اخیر مینوں۔ توں ایڈا اوکھا کیوں ایں؟ توں اینا سوہنا کیوں ایں؟ Thank you. شکریہ۔ سوری۔